کہ جنہاں نے اسلام تو اپنی جاناں بھی قربان کیتیاں، اسلام تو انہوں نے اپنا مال بھی قربان کر دیتا، کس قدر انہوں نے اپنا مال قربان کیتا ہے۔ ذرا توجہ کرنا، اللہ اکبر، اللہ توجہ کرنا، قدر آپ تے دیما کار وار کر دے جانا دراغ۔ میرے پیغمبر غزوہ حزاب دی تیاری فرما رہے نے تے میرے پیغمبر نے منبر تے چڑھ کے لوگاں وعد کیتا، آقا فرماندے نے لوگوں مینوں اللہ دے رسے اندر مال چاہیدا ہے، اپنا مال خرچ کرو نا۔ اللہ اکبر، سید جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے انہاں دناں دے اندر میرے کول بڑا سلام من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم بنفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اندر والا سپیکر نہ آواز تھوڑی کھول دے بریک کر کے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔
رب زدنی علما رب زدنی فہما رب زدنی حلما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اشترى من المؤمنین انفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ اسلام ہے دریا تو کنارے ہیں صحابہ گر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذاتی اقدس واسطے ہے ایدی آواز کھولو آواز دی کھولو ایکو بیس اگر ہے سون تے کھول دے اللہ رب العزت دی ذاتی اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ آپ سرکار تے گج وج کے درود پڑھی ذرا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس واسطے ہے اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے کہ اس خالق اور مالک دی بڑی ہی توفیق خاص دنل آج دے اس خطبہ جمعۃ المبارک اندر حاضر ہوئے ہیں دعا کیجئے کہ اللہ رب العزت ساڑی آج دے اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول منظور فرمائے ماشاءاللہ میاں محمد سرفراز حافظہ اللہ تعالی انہاں دی محبت بری دعوت اور انہاں دی شفقت ہے کہ تہاڈے جیسے نیک لوگاں دا دیدار نصیب ہویا میں انشاءاللہ تعالی کوشش کراں گا کہ میں جو اپنے وقت اندر تہاڈے سامنے بیان کراں انشاءاللہ تعالی او دا پورا حق ادا کرنے دی کوشش کراں گا اللہ رب العزت دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العزت سانو کما حق ہو دین و سمجھ کے ادھے عمل کرنے دی توفیق عطا فرمائے میرے محترم بھائیو دین اسلام جس اسلام نسی منن والے جس نبی دا سی کلمہ پڑھنے جڑا دین ساڑھے تک پہنچیا ہے دین اسلام اے دین ساڑھے تک ایوے نہیں پہنچیا
بلکہ ساڈے تک دین پہنچان دی خاطر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے اپنیاں جاناں دا نذرانہ پیش کیتا ہے۔ اسی آج الحمدللہ برے صغیر اندر اگر اسی اسلام نو منن والے ہیں، اسلام تے عمل کر رہے ہیں، ساڑھے تک اگر اسلام پہنچے آئے تو دے پیچھے بڑیاں بڑیاں شہادتاں نے، بڑے بڑے نذرانے نے، لوکاں نے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے اپنا تن من دھن کنبہ قبیلہ اولادہ اور اپنا بینک بیلنس سارا کچھ انہوں نے قربان کیتا ہے۔ میں انشاءاللہ تعالی آج دے خطبہ جمعۃ المبارک اندر تہاڈے سامنے اے بیان کرنا ہے کہ جڑا دین اسلام ساڈے تک پہنچیا ہے، اے پہنچن ایدی وجہ کیا ہے؟ ساڑھے تک جو دین اسلام آیا ہے انہوں ساڑھے تک پہنچان واسطے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے قربانیاں کس قدر دیتیاں نے۔ انہاں قربانیاں وچ شہادتاں وچ خواتین بھی شامل، صحابہ کرام بھی شامل، اور اس بعد بزرگان دین کہ جنہاں نے دنیا تے آکے اللہ رب العزت دے دین دا علم بلند کیتا۔ میں انشاءاللہ تعالی اپنی مختصر گفتگو دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کی جڑیاں قربانیاں نے اور جڑیاں بڑیاں بڑیاں شہادتاں نے، ویسے تو 1.5 لاکھ دے قریب صحابہ کرام نے اپنا تن من قربان کیتا ہے، لیکن میں انشاءاللہ تعالی نہایت مختصر وقت اندر چند خواتین اور چند صحابہ کرام کے جنہوں نے دین اسلام دی بلندی واسطے قربانیاں اور شہادتاں اللہ رب العزت دی بارگاہ دے اندر پیش کیتیاں نے بیان کرانگا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ رب العزت میرے سمیت سنسار انہوں تے عمل کرنے دی توفیق عطا فرمائے، آمین کہہ دیو۔ آج دے جمعے تو ہمیں بولنا پے گا انشاءاللہ، بولو گے نا انشاءاللہ؟ ماشاءاللہ میاں صاحب نے تو آڑے واسے کھانے دا بڑا زبردست اہتمام کیتا ہے، تو انشاءاللہ بعد اندر مل کے کھاواں گے۔ بس دعا کرو اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اودے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آوے درود سارے پڑھو درا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں اللہ تعالیٰ نے سودا
سودا کر لیا ایمان والے دے نال اللہ تعالی نے تجارت کر لی ایمان والے دے نال اللہ تینوں کادیاں ضرورتاں پی گئیاں نے ایمان والے دے سودا کرن دیاں ایمان والے دل تجارت کر دی اللہ کس قسم دی تجارت کیتی ہے اللہ قادہ تو ایمان والے دل سودا کیتا ہے اللہ کو اکبر اللہ فرمان دینے انفسکم واموالکم اسی ایمان والے دل سودا کیتا ہے اسی ایمان والے نو آکھیا ہے کہ تسی اپنی جانا ساڑے رستے دے اندر قربان کر دیو اپنی جانا دا نظرانہ ساڑے رسے اندر قربان کر دے بو وَأَمْوَالَهُمْ اور اپنا مال ساڑے رسے دے اندر قربان کر دے بو درہم و دینار ڈالر تے پونڈ تے روپیہ پیسہ اللہ فرمان دنے تو ہاڈا بینک بیلنس جڑے تسی بینکاں دے اندر اکاؤنٹ کھولے لے فرمایا سارے دا سارا مال تسی ساڑے رسے اندر قربان کر دینا ہے اللہ سونے جڑا بندہ تیرے رسے اندر اپنی جان کو قربان کرے گا جڑا بندہ تیرے رسے دے اندر اپنا مال قربان کرے گا اللہ سونے اس بندے نو ملے گا کہ اللہ اس بندے نو اجر کی عطا کرے گا فرمایا بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ فرمایا میں رب اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے مانگا اس بندے نو جنت دا سرٹیفکیٹ عطا کر دے مانگا اللہ رب العزت نے اے سودا کیتا ہے اللہ فرماندے نے جانا تسی قربان کرنیاں نے مال تسی ساڑے رسے اندر قربان کرنا ہے ساڑے دین دی سر بلندی واسطے مساجد اور مدارس سے خرچ تسی کرنا ہے بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ اسی تو انو جنت عطا کر دے مانگے مفسرین فرماندے نے اس آیت دے اصل حقدار نے صحابہ کرام کہ جنہ نے اسلام تو اپنی جاننا بھی قربان کیتنا اسلام تو انہوں نے اپنا مال بھی قربان کر دیتا کس قدر انہوں نے اپنا مال قربان کیتا ہے ذرا توجہ کرنا اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدر آپ تے دیما کار غور کر دے جانا درا میرے پیغمبر غزوہ حساب دی تیاری فرما رہے نے تے میرے پیغمبر نے منبر تے چڑھ کے لوگاں وعد کیتا آقا فرماندے نے لوگوں مینوں اللہ دے رسے اندر مال چاہیدا ہے اپنا مال خرچ کرو نا اللہ کو اکبر سید جناب عمر بن خطاب رضی اللہ کو تعالیٰ عنہ بیان فرماندے نے انہاں دناں دے اندر میرے کول بڑا سالا مار سی تے میں دل اندر سوچیا آج میں سید جناب صدیق اکبر تو مال زیادہ خرچ کراں گا اللہ دے رسے اندر مال خرچ کراں گا فرماندے نے میں اپنے گھر دا معائنہ کیتا اپنے گھر نو چیک کیتا اپنے گھر دے مال نو میں اکاؤنٹ کیتا فرماندے نے اکاؤنٹ کر کے ادھا مال میں اللہ دے رسے وال لے کے آ گیا ادھا مال میں اللہ دے رسے وال لے کر کے آندہ پیاما پیغمبر دے قدم اندر جا کے ڈیر کر دیتا فرماندے نے کائنات دے لوگوں تھوڑی دیر گزریے کوئی صاحب اپنے گردہ ادھا مال لے کے آمدہ کوئی بندہ اپنے گردہ تھوڑا دیا مال لے کے آمدہ کوئی 1000 درہم کوئی 100 درہم کوئی 50 درہم لے کے آندہ پیا ہے فرماندے نے کائنات دے لوگوں ایک بندہ ایک صحابی پیغمبر دا یار پیغمبر دا دیوانہ پیغمبر دا پروانہ سیدنا جناب صدیق اکبر نے اپنے گھر دا سارا مال قربان کر دیتا ہے سارے دا سارا مال اللہ رب العزت دے دربار اندر خرچ کر دیتا آج ایسے ایک مسیح قدار دین لگیا 10 وار سوچنے ہیں اسی 500 روپیہ جناب ہفتے بعد مسیح دینا ہوندہ ہے 1000 روپیہ دینا ہوندہ ہے اسی جناب وہ دین لگے اسی شرما جانے ہیں اسی وہ دین لگے کنجوسی کر دینے ہیں گھر دیوا شمہ تے ہزاراں تے لکھاں روپیہ خرچ کر دینے ہیں ساڑھے اپنے بینک بیلنس اس قدر نے کہ ساڑھے جناب اولادہ تے بچے ایک دن اندر کہیں 1000 خرچ کر دینے لیکن
اسی اللہ دے گھر اندر خرچ نہیں کر دے. اے آؤ میرے محترم بھائیو اللہ رب العزت دی بارگاہ دے اندر مال خرچ کرو. صحابہ کرام نے سب تو پہلے پیغمبر دے قدم اندر اپنا مال رکھ دیتا, سونا تے چاندی رکھ دیتا. بلکہ میرے پیغمبر دیاں صحابیات اس دور دیاں عورتاں نے اپنے کناں دے وچوں والیاں عورت نوں سب تو زیادہ سونا پسند ہوندا ہے. عورت سب تو زیادہ خواب دیکھ دیے کہ میری گلے اندر سونا ہوے, میرے جناب کناں اندر سونا ہوئے. اس دور دیاں عورتاں نے سونا بھی اللہ رب العزت دے بارگاہ دے اندر قربان کر دیتا. اس واسطے مال قربان کرنا چاہیے. دوسرے نمبر تے صحابہ کرام نے جاناں قربان کر دیتیاں. سب تو پہلی شہادت اسلام دی کیڑی ہے, اور سب تو پہلے جناب اسلام دی خاطر شہادت کنے دیتی ہے میرے محترم بھائیو؟ سب تو پہلے اسلام دی خاطر اگر شہادت دیتی ہے تے ایک عورت نے دیتی ہے. یہ بات یاد رکھیے, خواتین دی عورتاں دی اسلام اندر بڑیاں خدمات نے. سب تو پہلی شہادت اسلام اندر ایک عورت دی ہے. اس عورت کا نام کی ذرا توجہ کرنا. اللہ کو اکبر, اللہ توجہ کرنا. قدر آپ تیری مکار غار کر دے جانا دراغ. میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتا. میرے پیغمبر لوگوں نے دسیا لوگو اللہ تو علاوہ الہ کوئی نہیں, اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں, اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں, اللہ تو علاوہ بگڑیاں بنان والا کوئی نہیں. سارے جگ دا داتا صرف رب کائنات ہے. میرے پیغمبر نے لوگن وعد فرمایا کہ اللہ اللہ بول بندے, اللہ اللہ پیارا. ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. ایک الہ کے سامنے, ایک الہ کے سامنے سر کو جھکانا اچھا ہے. اللہ مالک سارے جہاں کا یہی عقیدہ سچا ہے. اور قبروں پہ جھکنے والے میرے پیغمبر وال فرما رہے نے. میرے پیغمبر پہاڑی تے چڑھ کے لوگوں جناب نصیحت کر رہے نے کہ ایک الہ کے سامنے سر کو جھکانا اچھا ہے. اللہ مالک سارے جہاں کا یہی عقیدہ سچا ہے. اور قبروں پہ جھکنے والے نہیں اللہ کو گوارا. ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. اللہ اکبر, اللہ توجہ کرنا. حضرات تیری مکار میرے پیغمبر نے اعلان فرمایا کہ سیدنا جناب صدیق اکبر نے ایمان لے کر کے آئے. سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ ایمان لے کر کے آئے. چاند اور بمدے میرے پیغمبر تے ایمان لے کر کے آئے. اور حضرات تیری وقار چند خواتین چند عورتوں میرے پیغمبر تے ایمان لے کر کے آئیں. اور عورتاں دے وچ ایک عورت جن دا نام سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہا. انہوں نے میرے پیغمبر دا کلمہ پڑھ لیا. اللہ کو اکبر, اللہ گھر اندر غریبی بڑی ہے, گھر اندر مسکینی بڑی ہے, گھر دے اندر مال کوئی نہیں. اللہ کو اکبر, اللہ تے مکے دے بڑے بڑے کافر ہیں, انہاں نوں تنگ کردے نے تے تکلیفاں پہنچاندے نے. حضرات دی وقار مکے دے کافر نے ابو جہل عتبہ تے شیبہ نے دھمکیاں دے دتیاں. اے سمیہ کلمہ چھڑ دے اسی تینوں بخش دیواں گے, سمیہ کلمہ چھڑ دے اسی تیری جان نوں بخش دیواں گے. لیکن کائنات جڑا ایک دفعہ توحید دا جام پی لیندا ہے وہ جام تے قربان کر دیندا ہے. لیکن میرے اللہ دا کلمہ چھڑ نہیں سکتا, میرے پیغمبر دا کلمہ چھڑ نہیں سکتا. سیدہ سمیہ فرماندیاں نے ابو جہل گل سن لے, میں اپنے جسم دے ٹکڑے کروا دے مانگی لیکن میں اللہ دی توحید دا کلمہ نہیں چھڈاں گی, میں پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کلمہ نہیں چھڈاں گی. انہاں ظالماں نے مکے دے بازار اندر سیدہ سمیہ لے کر
کے آئے نے مکے دے لوگوں جمع کر لیا تے مکے دے لوگوں جمع کر لین تو بعد انہاں ظالماں نے جو اونٹ بلائے نے اللہ کم دن سمیہ تو آکھیاں میرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے پر میں کلمہ نہیں چھڈاں گی سمیہ تیار ہو جا تے جسم دے ٹکڑے ٹکڑے کر دینے نے لوگ سمجھا رہے نے سمیہ اپنے بچوں دا خیال کر کلمہ چھڑ دے سمیہ اپنے باپ دا خیال کر کلمہ چھڑ دے سمیہ تیرے اندر اتنی طاقت کوئی نہیں ہے سمیہ تو انہاں کافراں دے سامنے کہہ دے کہ میں کلمہ چھڑ دیتا ہے سمیہ انہاں لوگاں دے سامنے دار کر دے میں کلمہ چھڑ دیتا ہے لیکن سیدہ سمیہ رضی اللہ کو تعالی عنہا فرماندیاں نے میں جان تے دے دواں گی لیکن اللہ دے نال کفر نہیں کراں گے انہاں بدبختاں نے سیدہ سمیہ رضی اللہ کو تعالیٰ عنہ دیکھ پاؤں مبارک تے ایک لات تے انہوں نے جناب رسی باندھ دیتی ہے دوسری لات تے پاؤں تے رسی باندھ دیتی ایک ہوٹ ادھر نو ایک سجے تے ایک کھبے ہوٹ جناب انہوں نے پیڑ دیتا ہے کائنات لوگوں اسلام کی سب تو بڑی تے سب تو پہلی شہادت سیدہ سمیہ دا دو اٹھاں دے نال جسم دے دو ٹکڑے کر دیتے گئے نے مینوں دسنا کی بنیائے گا اس عورت دا کی بنیائے گا سیدہ سمیہ دا کہ جنہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے نے این اسلام یا شہزادیاں کہ جنہ نے اپنا تن من قربان کر کے ساڑھے دین الوفا کر کے ساڑھے تک دین اسلام نے پہنچا دیتا ہے آج میں سوال کرنا چاہنا اپنی ماما بہنوں اگر آئین پردے اندر تشریف فرمانے میریوں ماں بہنوں سب تو پہلی شہادت تو ہاڑیے ایک عورت نے دین اسلام دی سر بلندی واسطے شہادت دیتی ہے لیکن آج تو ہاڑا حال کیے تو ہانو میرے پیغمبر دی سیرت یاد کوئی نہیں تو ہانو میرے پیغمبر دا مٹھنا تے بیٹھنا یاد کوئی نہیں آج تو ہاڑے کرم در ٹی وی لگے نے تو ہانو ڈرامیاں اپنی سٹوریاں تے یاد نے تو ہانو پتہ ہے کہ ڈرامہ کس وقت لگے گا اگلی قسط کی ہوئے گی سارا کچھ جاندا ہے سارا کچھ پتہ ہے دنیا دی ہر چیز دا پتہ ہے لیکن تانوں ماں فاطمہ دا پردہ یاد کوئی نہیں ماں عائشہ دی سیرت تانوں یاد کوئی نہیں میرے پیغمبر نے صحابیات دا انہاں دی جناب سیرت تانوں یاد کوئی نہیں میری ماں بہنوں آ جاؤ نقش قدم تے چل جاؤ نہ خواتین دے میری ماں عائشہ دا کردار اپنا لو ماں فاطمہ دا پردہ اپنا لو انشاءاللہ کامیاب ہو جاواں گے اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات تیری مکار وار کر دے دانا درام اس تو بعد اگلی شہادت دا تذکرہ کرا عامر بن طفیل نامی بندہ توجہ کرنا عامر بن طفیل نامی بندہ میرے پیغمبر دے کو لایا آ کر کے کہندہ ہے محمد صلی اللہ علیہ وسلم اے محمد تو نبوت دا دعویٰ کیتا ہے تو کہنا ہے میں اللہ دا نبی ہوں تو کہنا میں اللہ دا رسول اللہ تعالیٰ نے دنیا تے میں رسول بنا کر کے بھیجا ہے اے محمد گل سننا اللہ کو اکبر میں جان لے آئے میں سمجھنا تیرے دل اندر کیا ہے اللہ کو اکبر اللہ اصل اندر تین مال چاہی دائے اصل اندر تو حکمرانی چاہی دیئے اصل اندر تیرے دل اندر دے کہ میں وزیر تے صدر بن جاما اے محمد گل سن صلی اللہ علیہ وسلم آج میں تیرنل معاہدہ کرنوا سے آیا ماں آج تو بعد شہر اندر حکومت تیری کھو دے گی پنڈ اندر حکومت آج تو بعد میری کھو دے گی اللہ کو اکبر اللہ چھاڑ دے سارے جھگڑے تے لوگاں گمراہ کرنا چھڑ دے اے جڑا تو رٹا بنایا ہے میں اللہ دا نبی تے اللہ دا رسول آج تو بعد تبلیغ چھاڑ دے پنڈاں دے اندر حکومت شہر اندر حکومت ہو کر آپ مل کے ملک دا نظام چلانے آئے تے میرے پیغمبر نے فرمایا عمر بن طفیل گل سن لے نہ میں مال چاہیے نہ سونا نہ چاندی نہ درخم و دینار مینوں چاہیے عمر بن طفیل میں اللہ دا نبی تے اللہ دا رسول عمر بن طفیل میں اللہ دے دین دی تبلیغ کرم تو بعد نہیں آمانگا میں اللہ دے دین میں لوگاں نو بلاواں میں لوگاں نو اللہ دے دین سمجھاواں اللہ کو اکبر عمر بن طفیل نے گل پسند نہ آئی انہوں چنگا نہ لگا انہیں آکھیا میں سردار بندہ
پورے شہر اندر پنڈ اندر میرا سکہ چلدا ہے لوگ جناب میری گل مندے نے اے واحد بندہ ہے کہ جن نے میرے نال مذاکرات کر کے میری گل منیا کوئی نہیں اے واحد بندہ ہے کہ جس بندے نے جناب انکار کر دیتا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیری وقار امن بن طفیل غصے دے اندر آ گیا تھے اپنے علاقے اندر چلا گیا اپنے علاقے اندر جا کے اس ظالم نے ایک سازش کی تھی اللہ کو اکبر اللہ نے کی کیتا حضرات تیری وقار میرے پیغمبر نے ایک خط لکھیا خط لکھ کر کے کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم مینوں تیرے دین دی سمجھ آ گئی ہے مینوں پتہ چل گیا ہے تو اللہ دا پیغمبر تے اللہ دا رسول ہے اے محمد میں تیرا کلمہ پڑھ لیا ہے لہذا تسی کچھ بندے ساڈے کول بھیجو نا جڑے سانو آ کے دین سمجھاون جڑے آ کے سانو قرآن پاک دی تعلیم دے بن تے میرے پیغمبر اتنی خوشی دے اندر آئے صحابہ فرماتے ہیں اس دن تو پہلے اللہ دے پیغمبر دے چہرے مبارک تے سی خوشی نے نہیں ویکھیا جتنی خوشی اللہ دے پیغمبر نے اس دن آئی ہے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر اتنے خوش ہوئے ہیں مسجد نبی اندر میرے پیغمبر نے صحابہ کرام نے جمع فرما لیا ہلے مسلمانوں دی تعداد بالکل تھوڑی ہے تے میرے پیغمبر اپنے صحابہ نو تیار فرما رہے نے تے میرے پیغمبر نے 70 کاریاں نو تیار فرمایا 70 صحابہ کرام نو تیار فرمایا میرے پیغمبر اس قدر خوش نے آقا فرماندے تم ہی کھڑا ہو جا تمہیں جانا تم ہی کھڑا ہو جا تمہیں کھڑا ہو جائے انج کر کے 70 بندے اللہ دے پیغمبر نے تیار فرمائے اللہ کو اکبر اللہ 70 بندے عامر بن طفیل دے علاقے اندر او دے دیہات اندر پنڈ اندر پیٹ دیتے میرے پیغمبر علیہ السلام نے جس وقت عامر بن طفیل نو پتا چلیا کہ محمد دے ساتھ میرے علاقے اندر آ رہے ہیں حضرات تیری وقاروں نے اس ظالم نے ایک سازش کی تھی انہیں پلان کی تھی یہ اللہ میرے پیغمبر نے اس قافلے دا امیر بنایا سیدنا جناب حرام بن ملحان رضی اللہ کو تعالیٰ عنہ جس وقت پہنچے نے عامر بن طفیل دے دربار دے اندر تے سیدنا جناب حلال فرماندے نے اے میرے ساتھیو تسی دربار دے باہر رکو میں اندر پتہ کر کے آنا وا میں عامر بن طفیل نے گل کر کے آنا وا آپ گئے نے او دے دربار دے اندر سینہ تال کے گئے نے عامر بن طفیل دے دربار دے قانون سی جیڑا بھی بندہ اندر آندا ہے سر نو جھکا کے آندا ہے عامر بن طفیل دے سامنے سجدہ کر کے آمدہ ہے جس وقت میرے پیغمبر دا صحابی عامر بن طفیل دے دربار اندر گئے نے سینہ تال کے گئے نے کوئی سر نہیں جھکایا کوئی سجدہ نہیں کیتا عامر بن طفیل دیا گئے عامر بن طفیل غصے اندر آ گیا فرماؤ کہندا تینوں پتہ نہیں میرے دربار دا قانون دا تینوں پتہ نہیں میرے دربار دے قانون کی ہے جڑا بندہ بھی میرے دربار دے اندر آمدا ہے سب تو پہلے میرے اگے سجدہ کرتا ہے او تو میرے اگے سجدہ نہیں کیتا تے میرے پیغمبر دا صحابی بول کر کے کہندا ہے عامر بن طفیل جدوں دا کملی والے دے ہاتھ تے کلمہ پڑھ لے آئے عامر بن طفیل جس وقت اللہ دی توحید نو اسمل لے آئے اس دن تو بعد غیروں کی جھکنا سے چھاڑ دیتا ہے عامر بن طفیل ایک گردن کاٹ تے سکتی ہے لیکن غیر دے سامنے جھک نہیں سکتی ہے حضرات تیری وقار جنہ دے دلم دے اندر اللہ دی توحید ہوندی ہے جنہ دے دل اندر رب کائنات دا ڈر تے رب کائنات دی محبت ہوندی ہے او ایویں غیراں کے نہیں جھک جاندے وہ جاندیاں کسے ٹیری تے جناب سلام نہیں کر دے انہوں سمجھ ہوندی ہے کہ سجدہ صرف رب نو کرنا چاہیے اللہ کو اکبر اللہ میرے پیغمبر دا صحابی کہندا ہے عامر بن طفیل تیرے اگے میں سجدہ نہیں کرنا اس ظالم نے آقا پیچھے کھڑے بند نو اشارہ کیتا اس ظالم نے سیدنا جناب عامر بن طفیل رضی اللہ تعالی عنہ دے کان اندر
نیدا مار دیتا حضرات تیری وقار نیدا پھیڑ دے رسم وچ بارا ڈامدا ہے خون دا فوارا نکلیا تو سیدنا جناب حرام بن ملحان رضی اللہ کو تعالیٰ نو اپنی بکمدر خون لمدے نے تے اپنے جناب سر تے اپنے سر تے اٹھا دیتا خون لمدے نے تے اپنے سر تے لگا دیندے نے اور عامر بن طفیل دے دربار دے اندر جتے کافران دا جمڑے سارے دے سارے کافر نے اوتے میرے پیغمبر نے اللہ دی توحید دا نعرہ بلند کیتا تے نال زبان چو کہندے نے فزت برب الکعبہ فزت برب الکعبہ اے عمر بن طفیل منو اللہ دی قسم اج میں کامیاب ہو گیا منو اللہ دی قسم منو اپنے رب دی قسم میں کامیاب ہو گیا عمر بن طفیل بڑا پریشان ہویا بڑا حیران ہویا کہندے ہے کیسا بندہ ہے جان دیئے اسی زخمی کر دیتا ہے انہوں قتل پہ کرنے مردہ بھی کہندہ ہے کہ میں کامیاب ہو گیا تے میرے نبی دا صحابی بول کر کے کہندہ ہے عمر تو میری جان لے لے گا اگلا جان ساڑھا جان ہے اسی ڈھب دی جنت اندر جا کے کامیاب ہو جاواں گے اس بعد وقت عمر بن طفیل نے میرے پیغمبر دے 70 کاریاں شہید کر دیتا اپنے دربار اندر بلا کے لین اندر کھڑا کر کے میرے نبی دے یاراں نو ذبح کر دیتا میرے پیغمبر دے صحابہ کرام نو شہید کر دیتا حضرات تیری وقار صحابہ سن جنہاں نو میرے پیغمبر نے بڑی بڑی مشکل دے نال تیار کیتا سی بڑیاں کوششاں کر کے نواں دین سے میرے پیغمبر نے تیار کیتا ہے تے میرے نبی دے 70 صحابہ کرام نو اس بعد وقت نے ذبح کر دیتا جس وقت صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اینا دیاں لاشاں پہنچیاں نے مدینہ منورہ دے اندر تے مدینہ اندر سناٹا چھا جامدا ہے مدینہ اندر غم دا جناب بدلا جامدا ہے مدینہ اندر میرے پیغمبر دے صحابہ دے چہریاں تے مسکراہٹ ختم ہو جاندی ہے ہر بندہ پریشان نظر آندا ہے یار کیوں نہ پریشان من اج مدینہ اندر 70 ماما دے پتر شہید ہو گئے نے مدینہ اندر 70 ماما دے جناب پتر دنیا چھڑ کے چلے گئے نے حضرات تیری وقار میں ایک گل کرنا چاہنا تو ہاڑے سانگلے شہر اندر ایک دن دے اندر ایک وقت اندر اگر 5 بندے قتل ہو جانا تو جناب خوف چھا جاندہ ہے لوگ جناب خوف کھاندے کرو باہر نہیں نکل دے لیکن میں نے دسنا اس مدینہ دا عالم کی ہوئے گا جس مدینہ دے اندر ایک دن دے اندر 70 جنازے اٹھے ہونگے ایک دن دے اندر 70 ماما نے اپنے پتر قبر اندر دفن کیتے ہونگے 70 باپ آندے جناب بیٹے یتیم ہو گئے ہونگے یہ صحابہ نے کہ جنہوں نے اپنا تن من قربان کر کے ساڑھے تک دین نو پہنچایا کہ جنہوں نے جنت دے دیتیاں نے لیکن اللہ دے دین دے اگے جناب انہوں نے اللہ کمپرومائز نہیں کیتا اس وقت سے میرے محترم بھائیو تبرہ کرنا بڑا آسان ہے انہاں دی شخصیت نو جناب داغدار تے کرنا بڑا آسان ہے لیکن مننا پوے گا کہ صحابہ کرام نے بڑیاں بڑیاں شہادتاں جاناں دا نذرانہ پیش کر کے اللہ دے دین نو ساڑھے تک پہنچایا ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات تیری مکار اور نہ کر تو انکار نبی دیا یارام دا نہ کر انکار نبی دیا یاران دا نہ کر انکار نبی دیا یاران دا بن جا سچا وفادار نبی دیا یاران دا ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے اکٹھائیے دربار نبی دے یاران دا اکٹھائیے دربار نبی دے یاران دا بن جا سچا وفادار نبی دے یاران دا
میرے محترم بھائیو دین اسلام دی خاطر صحابہ کرام دی قربانیاں آؤ ہن میں پھر دوبارہ تو ایک ایسی عورت دا ذکر کرنا چاہنا ایک ایسی عورت دی شہادت بیان کرنا چاہنا وہ عورت عام عورت نہیں وہ خواتین عام خواتین نہیں اس عورت کی عظمت کیا ہے او عورت میرے نبی پاک علیہ السلام دی بیٹی زینب ہے رضی اللہ تعالی میرے پیغمبر دیاں بیٹیاں نے اللہ رب العزت دی دین دی خاطر جاننا قربان کر دیتیاں ابو جہل ابو لہب دے بیٹیاں نے جناب مکے دے بازار اندر میرے پیغمبر دیاں بیٹیاں نے طلاق دے دیتیاں عزت قربان کیتی میرے پیغمبر دیاں بیٹیاں نے انہوں نے جناب سارا کچھ قربان کر کے ساڑھے تک دین پہنچایا ہے لیکن آج ساڑھیاں ماما بہنوں ساڑھے نوجوانوں اس دین دی قدر کوئی نہیں اس دین دی حمیت کوئی نہیں اس دین نو سمجھ دے کوئی نہیں ذرا توجہ کرنا غور کرنا اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات تیری وقار غور کر دے جانا درام سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی سب تو بڑی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ اللہ کو اکبر اللہ غزوہ بدر تو بعد میرے پیغمبر دے سامنے قیدی پیش کیتے گئے نے اور نہ قیدیاں دے اندر سیدہ جناب زینب دے خامد ابو العاص بھی موجود نے اللہ کو اکبر اللہ دے سیدہ زینب نے ابو العاص نو چھڑام دی خاطر میرے پیغمبر نو فدیت طور تے جناب ہار پیش کیتا میرے پیغمبر نے جس وقت ہار دیکھیا ہے کہ میرے پیغمبر نے صحابہ کرام نے مشورہ کیتا آقا فرماندے ہیں یارو یہ ہار عام ہار نہیں یہ ہار میری بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دا انہوں نے میری بیٹی زینب نو تحفے اندر دیتا سی اگر تسی مینوں اجازت دے دو تے میں ابو العاص نو بھی واپس کر دے ماں تے ہار نو بھی واپس کر دے ماں اللہ کو اکبر اللہ توجہ کرنا ہے کہ میرے پیغمبر دے صحابہ بول کر کے کہندے نے اللہ دے پیغمبر جی ابو العاص آزاد کر دیتا جائے کہ میرے پیغمبر نے ابو العاص نو آزاد کر دیتا نال میرے پیغمبر فرماندے نے ابو العاص مکہ مکرمہ اندر جا کر کے سب تو پہلے میری بیٹی نو مدینہ منورہ اندر میرے تک پہنچا دینا ہے اللہ کو اکبر ابو العاص نے رات دے وقت میرے نبی دی بیٹی زینب نو تیار کیتا ہے اللہ کو اکبر تے بازار وچوں لنگدے جا رہے نے مدینے دے رستے اندر پہ گئے تے مکے دے کافر بڑے بڑے بازار اندر بیٹھے ہوئے نے انہوں بڑا غم میں انہوں دے سردارن میرے پیغمبر نے غزوہ بدر اندر جناب قتل کر دیتا سی اللہ کو اکبر اللہ مکے دے کافر کہندے نے یار موقع بن گیا ہے اے اس نبی دی بیٹی جا رہی ہے جس نبی نے غزوہ بدر اندر ساڈے سردارن قتل کر دیتا اج بدلہ لین دا دن نہیں اج بدلہ لے لینے حضرات ایک گل یاد رکھنا جڑا دشمن کمینہ دشمن ہوندا ہے نا جڑا دشمن بزدل دشمن ہوندا ہے نا دشمن تے بڑے بڑے ہوندے نے لیکن سب تو بزدل دشمن ہوندا ہے جڑا دشمن دیاں ماواں بہناں کول بدلہ لیندا ہے حضرات لوکاں دیاں دشمن دیاں ماواں بہناں دی عزت کرنی چاہیے انہاں دا احترام کرنا چاہیے انہاں دا وقار کرنا چاہیے مکے دے کافراں نے آکھیا جناب اسے محمد دی بیٹی ڈاری ہے جس محمد نے غزوہ بدر اندر ساڈے سردار نو قتل کر دیتا انہاں اندر ایک ایسا بندہ ہے جس بندے دا نام حبار بن اسود ہے اس ظالم نے نیزہ کسیا میرے پیغمبر دی بیٹی جا رہی ہے اس بعد وقت نے نیزہ کس کے میرے پیغمبر دی بیٹی نے نیزہ مار دیتا میرے نبی دی بیٹی حاملہ سی اللہ اکبر اللہ بیٹے دی پیدائش بالکل قریب سی نیزہ پیٹ اندر لگ آئے پیٹ زخم ہو جامدا ہے انہاں دا حمل بھی دایا ہو گیا ہے اللہ ساری راہ سفر کر کے مدینے اندر میرے پیغمبر پہنچے مدینے اندر میرے نبی دی بیٹی پہنچیے میرے پیغمبر دی عادت مبارکہ میرے پیغمبر اپنی بیٹیاں دا جناب دروازے چ نکل کے اپنی بیٹیاں دے استقبال کیتا کر دے اج میرے پیغمبر اپنی بیٹی دے استقبال واسطے مدینہ منورہ تو باہر نکلے نے تے میرے پیغمبر نو دسیا گیا اے اللہ دے پیغمبر جی تہاڈی بیٹی زینب آندی پئی ہے سیدہ زینب بائیاں نے
جلدی نہ لا کے میرے پیغمبر دے گلے نہ لگ جاندیاں نے. میرے پیغمبر دے گلے دن لگ کے سیدہ زینب نے رونا شروع کر دیتا ہے. روئی جاریاں نے زبان تے لفظ کوئی نہیں آندا تے میرے پیغمبر نے فرمایا دس زینب کی بنیا ہے. تے سیدہ زینب بول کر کے کہندے نے بابا آج تواڈے دشمناں نے میرے تے وار کر دیتا ہے. بابا نے تواڈے دشمناں نے میرے تے حملہ کر دیتا ہے. بابا میرا بچہ دایا ہو گیا ہے. میرے پیغمبر نے کپڑا ہٹا کے دیکھیا تے کتنا بڑا زخم ہے. سیدہ زینب دا سارے دا سارا پجنا پیٹ کٹیا ہویا ہے. میرے پیغمبر اس غصے اندر آ گئے. فرمایا خبر جتھے بھی مل جائے اس بدبخت نو قتل کر دینا ہے. چند دن گزرے نے سیدہ زینب دنیا چھڑ کے شہید ہو جاندیاں نے. حضرات دی وقار اسلامی خواتین جنہاں نے اپنی جاناں دا نذرانہ پیش کیتا ہے, جنہاں نے اپنی جاناں نو قربان کیتا ہے, جنہاں نے اپنی جاناں نو قربان کر کے ساڈے تک دین نو پہنچایا ہے. آج تو کیوں نہیں دین دی قدر کردا ہے؟ آج تو کیوں نہیں دین دا مل پاندا ہے؟ پیر سونیا تواڈے کیوں نہیں مسجد اندر آ کے نمازاں پڑھدا؟ تو کیوں میرے پیغمبر دے صحابہ کرام دے طریقے تے مطابق نہیں چلتا ہے؟ کیا معاذ اللہ تیرے دل اندر صحابہ دی محبت نہیں ہے بلکہ کنجراں دی محبت ہے؟ تیرے دل دے اندر بارڈر پار اداکاراں دی محبت ہے؟ اج ساڈے نوجواناں نو مغربی تہذیب چنگی لگدی ہے. اج ساڈیاں ماواں بہناں تے ساڈے جنگ نوجوان انہاں نو جناب مغربی سٹائل بڑے پسند آندے نے اور ہندوستان دے کنجراں دے سٹائل بڑے پسند آندے نے. انہاں ساڈے میرے نبی دے یاراں دی داستان یاد کوئی نہیں جناب. انہاں نو اگر داستان یاد ہے لیلا تے مجنو دی داستان یاد ہے لیکن سیدہ زنیرہ دی داستان یاد کوئی نہیں. سیدہ سمیہ دا کٹ جانا یاد کوئی نہیں. میرے پیغمبر دی بیٹی زینب دا کٹ جانا یاد کوئی نہیں. ڈرامیاں دی سٹوریاں یاد نے, دنیا دی ہر شے یاد کیتی ہے. ساڈے نوجواناں نے کرکٹراں دے نام یاد کیتے نے, سیاست داناں دے نام یاد کیتے نے, لیکن میرے پیغمبر دے صحابہ کرام دی داستان نہ انہاں یاد کوئی نہیں. اے میرے محترم بھائیو آؤ دین دا مطالعہ کرو, آؤ دین دے قریب آؤ کہ صحابہ کرام نے دین اسلام دی خاطر آپس اندر اتفاق پیدا کرن دی خاطر متحد ہون دی خاطر انہوں نے جاننا بنظرانہ تے پیش کر دیتا ہے, لیکن انہوں نے جناب دنیا تے فساد نہیں پھیلایا, انہوں نے دنیا تے آپس اندر جھگڑا نہیں کیتا. ایک میں مثال دینا چاہنا وا, سب تو بڑی مدینہ منورہ دی شہادت دا میں آخر تے تذکرہ کرنا چاہنا. کائنات دے لوگو کسے بندے دی شہادت ہوئی غزوہ بدر اندر, کسے بندے دی شہادت ہوئی جناب حنین دے مقام تے, کسے بندے دی شہادت ہوئی احد دے مقام تے, لیکن میرے پیغمبر دا ایک ایسا دماد ہے, دوہرا دماد جنہ دا نامی اسم گرامی ہے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی. سب تو بڑی شہادت انہاں دی مدینہ منورہ اندر 40 دن پانی بند کر دیتا گیا. انہاں کو طاقت بھی ہر شے موجود سی, لیکن دین نال اس قدر محبت کرنے والے انہوں نے آپس اندر تفرقہ بازی نہیں کی تھی. وہ چاہندے تے جنگ بھی کروا سکتے سن, انہوں کو طاقت بھی سی. امیر معاویہ دے خط آئے, علی المرتضیٰ نے میٹنگاں کیتیاں, جناب سانو اجازت دیتی جائے اسینا باغیاں دا مقابلہ کریے, لیکن سیدنا جناب عثمان بن عفان نے کیا کہ حضرات توجہ کرنا, غور کرنا, صحابہ دا اخلاق یاد کر کے لے جا, صحابہ دا کردار یاد کر کے لے جا. یار تو بعد اپنے گریبان اندر نظر دڑا کے دیکھ, اسی اسلام واسطے کی کرنے آ, اسی مسیتاں اندر آ کے کی کرنے آ, اسی مدارس اندر جا کے کرنے آ, اسی دین اندر آنے آ, دین اندر تفرقہ بازی پھیلان واسطے, اسی مسیتاں اندر آنے آ, لڑائیاں تے جھگڑے پوان واسطے. میرے پیغمبر دی صحابہ کرام دی انہوں نے جاناں قربان کر دیتیاں, لیکن انہوں نے لڑائی کی تھی مسلمانوں نہیں لڑایا. ذرا توجہ کرنا, اللہ کو اکبر, اللہ توجہ کرنا, قدر آپ تیری وقار غور کر دے دار اندر آ. سیدنا جناب عثمان رضی اللہ کو تعالیٰ نے باغیوں نے انہاں دے مقام دا محاصرہ کر لیا ہے. باغی کہندے عثمان دی خلافت چڑھ دے اسی تہاڈی جان بخش دیواں گے.
تے سیدنا جناب عثمان فرماندے نے باقیوں میں جان دے دوں گا لیکن میں اللہ دے پیغمبر دی امانت خلافت نہیں چھڑ سکدا میں جان دا نذرانہ تے پیش کر دوں گا لیکن میں اللہ دے پیغمبر دی امانت خلافت نہیں چھڈاں گا اللہ کو اکبر اللہ باقی کہندے عثمان دی علاقہ چھڑ جا فرمایا علاقہ نہیں چھڈاں گا رات دے وقت سیدنا جناب عثمان رضی اللہ کو تعالی عنہ دے پر سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آئے نے آ کر کے سلام عرض کیتی حال چال پوچھیا تے کہندے نے عثمان جی تسی ساڈے لیڈر جے عثمان جی تسی ساڈے خلیفہ جے عثمان جی تسی ساڈے حکمران جے سانو کم کرنا سی انہاں باغیاں دا مقابلہ کریے انہاں باغیاں دے نال اسی جنگ کریے انہاں باغیاں دے نال قتال کریے تے کائنات دے لوگ سیدنا جناب عثمان نے جواب کی دیتا سیدنا جناب عثمان فرماندے نے علی جی جنہ گلیاں اندر اللہ دے پیغمبر دی تلیاں لگیاں نے جنہ گلیاں اندر اللہ دے پیغمبر نے دن رات گزارے نے جنہ گلیاں اندر مدینہ منورہ اندر میرے پیغمبر نے زندگی بدر کیتی ہے علی جی جنہ گلیاں اندر اللہ دے پیغمبر دی تلیاں لگیاں نے میں نہیں چاہتا نہ گلیاں اندر خون بقایا جائے میں نہیں چاہتا نہ گلیاں اندر خون خرابہ کیتا جائے میں نہیں چاہتا نہ گلیاں دے اندر لڑائی کی تھی جائے اے عثمان جی پھر چلے جاؤ نا شام دے علاقے اندر شام اندر سیدنا جناب امیر معاویہ موجود نے وہ تہاڈی حفاظت کریں گے تو سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ جواب دیتا ہے فرماندے نے علی جی گل سنو جس طرح میں اللہ دے نبیوں دی گلیاں اندر لڑائی پسند نہیں کردا ایویں میں پیغمبر دے شہراں دی جدائی بھی پسند نہیں کراں گا عثمان علی جی عثمان رہے گا مدینے اندر عثمان لڑے گا مدینے اندر عثمان مدینے اندر جان تے دے دے گا لیکن عثمان نبی دا شہر مدینہ نہیں چھڈے گا اے علی جی عثمان تے جان دے دے گا لیکن مدینے اندر مسلمانوں آپس اندر لڑن نہیں دے گا عثمان جان تے دے گا لیکن مسجد نبی اندر مسلمانوں دے دو گروہ نہیں پیدا کرے گا عثمان مرد جائے گا عثمان جان تے قربان کر دے گا لیکن مسلمان عثمان نہیں چاہتا کہ عثمان دی خاطر مسلمان آپس اندر لڑتے پھرن عثمان نہیں چاہتا عثمان دی جان دی خاطر مسلمانوں دے بچے دا خون بقایا جائے عثمان نہیں چاہتا عثمان دی جان دی خاطر مسلمانوں دا خون بقایا جائے عثمان نہیں چاہتا عثمان دی جان دی خاطر بوڑھے دا خون بقایا جائے عثمان نہیں چاہتا عثمان دی خاطر مدینے دیاں گلیاں اندر خون خرابہ کیتا جائے اور نام ہے پیغمبر دا شہر مدینہ چھڑ سکنا وا کائنات لوگ سیدنا جناب عثمان رضی اللہ کو تعالی عنہ اسلم در کہنا کی چاہتے نے کہ مینو لینا پھرو مینو لینا پھرو اینا شہرام دے وچ میں شام نہیں جانا مینو لینا پھرو اینا شہرام دے وچ دل لگ دین بیج دے پیرام دے وچ او دل کر دے میں روزے دے پاسوں اس جنت تو کدی نہ اداس ہوا اس جنت تو کدی نہ اداس ہوا اور میں تے کال اللہ کالا رسول منیا شرک و بدعت دے بت نو میں ہتھی پنیا شار چھڈ کے میں حصہ لے غیرا دے وچ دل لگ دین بیج دے پیران دے وچ میرے محترم بھائیو سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ جان تے دے دیتی ہے بڑی دردناک شہادت ہے لیکن مدینے اندر انہوں نے تفرقہ بادی کی تھی بولو نہیں کی تھی مدینے اندر لڑائی ہون دیتی نہیں ہون دیتی
ساڑی انا ساڑا تکبر ساڑا غرور مسیطہ اندر آکئی جناب جاگر ہوندہ ہے کرے اسی کچھ نہیں کر سکتے لیکن مساجد میں آ کر کے اسی تفرقہ آبادی کرنے ہیں میرے محترم بھائیو تفرقہ آبادی نہیں کرنی چاہیے صحابہ کرام نے جانتے دے دیتیاں نے لیکن تفرقہ آبادی نہیں کی تھی اللہ تعالیٰ دے دور دعا ابتدا ہے اللہ تعالیٰ دین اسلام صحیح معنی اندر سمجھ کے دے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ